إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا کیا نہ کیا. ہر بندہ اپنے آپ کو اللہ دے سونے دے سامنے حاضر سمجھ کے اللہ نو آکھے پاویں دل چی کہو، ضروری نہیں کہ آواز نال. میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا کیا نہ کیا، پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے تجھے ہمیں رسوا نہ کیا. بات دل میں ہی تھی دل میں رہی اور کام ہو بھی گیا. ایسا کون کہ جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا. اللہم صلی علی محمد وعلی آل محمد. دل ٹھر جاندہ ہے، کلیجے نو رک پیندے نے محبتاں دے جدوں سونے محبوب دا نام آندا ہے. سبحان اللہ جی. وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. سبحان اللہ. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن. مزید ترجمہ کرا آسان کر کے کہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے. اجے بھی ترجمہ سمجھ نہیں آیا تو اڈی زبان قاری عبدالرحمن قاری محمد ابراہیم صاحب میرے ماسٹر محمد افضل صاحب اللہ دی مہربانی نال انشاءاللہ اللہ دی خاص مہربانی دے نال تہاڈی زبان وچ بات سمجھانی جاننے ہے جڑی زبان تساں مولانا محمد شریف الہ آبادی جڑی سمجھا گئے نے کیا جی اللہ دے ولی سبحان اللہ. وہ شیراں دی زبان میں کہنا تہاڈی زبان وچ سمجھائیے. اللہ اکبر. عمر دراز صاحب ویکھنا ذرا شعر کیوں جا شعر ہے. کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے. کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے.
امت عام کا پیغام سنا دیتے گئے ذکر سرکار آقا علیہ السلام دا ذکر سرکار چلے جب بھی جہان دل میں فکر و احساس میں نئی شمع جلا دیتے گئے ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے گئے ترجمہ محسن اعدادا یعنی دشمنوں کے بھی محسن اگے میں ترجمہ کیتا تھی پتھر مارنے والوں کو بولے پتھر مارنے والوں کو ایک دعا دیتے ہیں یا ایک دعا دینے والے نا خطیب دے جملے جڑے ساریاں زندگیاں کھپا کے خطیب نے ایک جملہ تلاش کیتا ہوندا ہے کم از کم وہ جملے نہ بول سکو او بولے ہوئے جملے آنو رپیٹ کرنے دی دہران دی عادت دے پاؤ نا جے ناظر رکھو ایک دعا نہیں پتھر مارنے والوں کو لاکھوں کروڑوں دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما جس سونے محمد نے امن دا پیغام دیتا ہے پوری دنیا امن نال بھر گئی میرے نبی دے پیغام نو جنہ اپنایا او مسلمانوں تسی تے مسلمان بن جاؤ او ہندو بھی کلمے پہ پڑھ دے رہے ہندوستان اندر کیوں نہیں سنیا نا میڈیا تے سارے نے او بھی کلمے پہ پڑھ دے نے کہندے نے ایتھے واہ میں تے خدا دی قسم منت نال کہاں گا معافی مانگدیا ہویا کہ یار بڑے جڑے ایمان وچ بڑے بلند ہوندے سن جڑے کمانڈر ہوندے سن جڑے مجاہد ہوندے سن اج دولت نے انہاں نو بزدل کر دتا او ہندو کہندے نے مسجداں کھلیاں رکھو اوہی جڑے مسجداں چوں بھگا کے ڈنڈے مار کے باہر سٹ دے سن لوگاں نو بھجاندے سن ڈنڈے مارتے سن تسی اجتماع نہ کرو کٹھے ہوو ہن کہندے نے نماز تراویح دے اندر اے دعاواں قبول ہوندیاں نے مسلماناں نو کھلی چھٹی ہے مسجد کوئی بند نہیں ہندوستان سبحان اللہ میں تے کہنا بڑے او دولت نے جنہ دا ایمان لٹ لیا ہاں جی او جناب کعبۃ اللہ نو بند کیتی پہلے مسجد نبوی نو بند کیتی پہلے او بڑے ایمان کدھر دولت ایمان کھوندی جے بندے دا دولت مند ایمان تو کورا ہو جاندہ ہے وہ دے چھے ایمان نہیں رہندا اللہ دے فضل نال اللہ دا دروازہ بند لو تے کرونا دنیا چ نہیں لبے گا اللہ دے منواندہ پہ ہے اللہ نو کوئی نہ مننے تے اللہ اپنے آپ نو آپ بنوا لیندا ہے بنوایا کہ نہیں دو ہی سکھ بھی کلمے پہ پڑھ دے رہے ہوتے ہندوستان جی کی بڑھیا پیا اللہ معاف فرما دے وے اللہ سانو معاف فرما دے وے مسجدہ مل لو اللہ نال پیار پالو اللہ سونے دے کے گڑ گڑاؤ آنسو بہاؤ دیکھ اللہ سونا اے ہو جیاں لکھاں تے کروڑا بیماریاں دور کردہ کہ نہیں کردہ جی اللہ دی طرف جدو اللہ ناراض ہو جائے پھر کوئی کسی دا واہ چلدا کوئی کسی دا واہ نہیں چلدا اس واسطے اللہ نو راضی کرنا سونے ایمان دی مضبوطی ہر لمحہ اے فتن فتن دور اندر تیرے ایمان نو لٹن واسطے بڑے پلان شیطانی جڑے دجالی فتنے وہ بڑے سر کٹ کے سامنے آ رہے نے اے دجال دی طرف فتنے آندا یہودیوں دے ایجنٹ بنے ہوئے پوری دنیا دے فتنیاں نو لانچ کر رہے نے اور جڑا اے ہو جے پر فتن دور چ اپنا ایمان بچا گیا ہے جی ایمان او جان تے بچ سکتی نہیں ہے تے جانی جان نہیں بچ سکتی سونیا مرنا ہی مرنا ہے لیکن ایمان لے کے چلا گیا تے رب کعبہ دی قسمیں کامیاب ہو سنو ذرا اللہ اکبر اللہ اللہ میں کیا جی ادھر ویکھنا ذرا میری اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری آسانہ محسن اعدا دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو بولے اب تو یاد رہے گا نا جملہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ آواز
سے کہو ذرا सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहाबिहि वसल्लम वास्ते। मेरे प्यारे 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 दोस्तों, बुजुर्गों, भाइयों, मुअज़्ज़िज़ीन किराम और मेरी काबिल सद एहतराम मेरी माओ, मुअज़्ज़ज़ात बहनों, अजीज तलबाए किराम व मुअज़्ज़िज़ात तालिबात, अल्लाह दी बारगाह अंदर दुआ है कि मालिकुल मुल्क अपनी रज़ा रहमत नाल मेरे मुहतरम व मुकर्रम जनाब अजीजम है जी उमर अंदर मेरे बेटिया तरह रूहानी बेटा नैयर अब्बास साहब माशाअल्लाह, इन्हां दी पूरी इंतजामिया पूरी टीम ने माशाअल्लाह तगो दो करके बहुत बड़ी इफ्तारी का इंतजाम किया। और तू ते ठोके पानी दे घुट नाल किसी नूं रोजा खलवा देवे ना, अल्लाह तेनू रोजे बाजार दे बराबर सवाब अता फरमा देगा। इत्थे ते इंतजाम कीते पै ने, पुरतकल्लफ तुहाडे वास्ते ताम और खाने तैयार कीते पै ने, किधरे खजूरा नाल, किधरे शरबता नाल, किधरे पानिया नाल, सुभान अल्लाह अल्लाहु अकबर, किधरे फ्रूट्स नाल तुहानू इफ्तारियां करवाइयां जा रही ने। अल्लाह सोना इन्हां दे इस नेकी दे काम नू कबूल व मंजूर फरमाए। सोनिया इफ्तारी करवान वाला ओदे सवाब, रोजेदार रोजा जिहड़ा इफ्तारी करदा है, अल्लाह ताला इफ्तारी करवान वाले नू रोजेदार दे रोजे दे बराबर सवाब दे देंदा है, फिर रोजेदार दे सवाब विच कमी भी नहीं कीती जाती। सुभान अल्लाह, सुभान अल्लाह जी। अल्लाह सोनिया और रोजेदार जदों अल्लाह दे हजूर पेश होवोगे ना, खुशी दे दो वक्त हदीस चलदा है, सही हदीस है, फरहातान लिस्साइमी फरहातान, रोजेदार के लिए दो खुशियां, दो फरहतां, दो खुशियों के मौके। एक जब रोजा इफ्तार करता है उस वक्त जो खुशी महसूस होती है ना, सुभान, कबूलियत के लम्हात होते हैं। अल्लाह कहता है और वो जो दोस्त कहते हैं परा मुंह कर सारा दिन खाली मेदा ते बो आंदी है, बदबू आंदी है, तेरे मुंह चो बुसांद महक आंदी है, अल्लाह कहता कस्तूरी नालों भी ज्यादा मैनू प्यारी लगती है। सही हदीस बुखारी शरीफ, कस्तूरी नालों भी ज्यादा प्यारी लगती है अल्लाह नू रोजेदार दे। वो जड़ा अफ्तारी दे टाइम खाली मेदा रह रह के जड़ी बुसांद आंदी, जिन्हों असीं महक कहने आ, खाड़ कहने आ, हवाड़ कहने आ, मुख्तलिफ, अल्लाह कहता मैनू कस्तूरी दी खुशबू नालों ज्यादा प्यारी लगती। सुभान अल्लाह, अल्लाह प्यार करता तेरे अमल नाल, अल्लाह प्यार कर। और चमड़ियां ते नहीं, चमड़ियां ते अल्लाह बनाइयां, कोई चिट्टी कोई काली, ये केड़ी गल है? अल्लाह बंदे उस बंदे नाल प्यार करदा है जेड़ा इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम, तुहाडे चो जेड़ा ज्यादा परहेजगार है अल्लाह ओदे नाल प्यार करदा है। सुभान अल्लाह, सुभान अल्लाह। आओ मेरे वीर तवज्जो फरमाना, मुख्तसर जिहा बयान सुन लो जरा। अल्लाह न्यू नॉलेज नाल जनाब की खिदमत अंदर मैं आज एक है जी बयान पेश करना चाहना आखिरत की तैयारी दा। और कदी याद करोगे अल्लाह दे फजल नाल मेरा 34-35 साल दौरे खिताबत मैं इन पिंडां अंदर, देहातां दे अंदर, शहरां दे अंदर, मुल्कां दर मुल्क अल्लाह दे फजल नाल गा मारे, लेकिन अज दा बयान तुसी नहीं सुनिया होगा ना, तुसी किसी है जी कैसेट अंदर, ना नेट दे किसी तकरीर अंदर, ना किसी सीडी अंदर, किसी तरीके नाल नहीं कि जो नवा बयान है सुनो जरा तवज्जो दे नाल। मेरे और तो आडे प्यारे महबूब पैगंबर हजरत मुहम्मद, दिल ठर जाए, कलेजे ठंड पै जाए, दरूदां दी छंड पै जाए जी। अगर छल पाओगे ना दरूद दी, अल्लाह आसमाना तो रहमतां दियां छल्लां पा देगा। लेकिन इब्तदा अंदर मैनू एक गल जरूर दोहरानी पैनी है जेड़ी तुझी सुनी भी होएगी, तुहानू पता ही नहीं चल रहा। सोनिया इधर वेखो ना जरा, किसी ने अल्लाह वाले ने कमाल तर्जमा किया है, कमाल अरबी अंदर आखिया है, कहते ने वा अहसन मिनका, किसी शायर ने, अरबी शायर ने कहता है वा अहसन मिनका लम तरा कत्तु ऐनी व अजमल मिनका लम तलिद निसाउ खुलिक़त मुबर्रअन मिन कुल्ली ऐबिन कअन्नका क़द खुलिक़त कमा तशाउ। एदा तर्जमा किसी अल्लाह वाले कीता है, कहते नहीं देखा किसी आँख ने तुझ जैसा हसी कोई, नहीं देखा किसी आँख ने तुझ जैसा हसी कोई, नहीं माँ चल सक
سکی دنیا میں تجھ جیسا مجبی کوئی مبرہ تجھ کو عیبوں سے جہاں میں سب کیا پیدا بنایا تجھ کو پیسہ ہی کہ چاہا تو نے خود جیسا. یہ ہے ترجمہ. میں ترجمہ جڑا کیتا سی نا انج روضہ رسول دے سامنے انج کھڑا ہو گیا. اللہ اکبر. اللہ توفیق دیتی. بار بار لے گیا اللہ دین دی برکت نہ بار بار لے گیا اللہ سونا. جی جی ادھر ویکھنا ذرا توجہ فرما دیا چلا جانا. اللہ اکبر. اللہ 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 اللہ. میں آخیا جی بھیجا آپ تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا. بھیجا آپ تے درود تے سلام سونیا. آپ تو مراد بھی پیارے نبی نے اور آخری سونے تو مراد بھی پیارے نبی نے. تے جے میں جملے نو انج بدلا کہ جو میں آپ جو جوڑے یہ جے انج بدل دے وہاں بھیجا سونے تے درود تے سلام سونیا. سبحان اللہ. پہلے سونے تو مراد نبی پاک نے. بھیجا سونے تے ادھر رکھنا بھیجا سونے تے یعنی نبی پاک تے صلی اللہ علیہ وسلم. بھیجا سونے تے درود تے سلام سونیا. دوسرے سونے تو مراد تسی ہو. کیوں جی اندازے پتہ لگ گیا نا قریب بیٹھنے والے. بھیجا سونے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا. بھیجا آپ تے درود تے سلام سونیا. حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ. شہد نال ود تیرا نام سونیا. بھیجا آپ تے درود تے سلام سونیا. پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی. اللہ اکبر. اللہ. پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی. جگ وچوں خیر الانام سونیا. بھیجا آپ تے درود تے سلام سونیا. والضحیٰ چہرہ لیل زلفاں سنگھاں دیاں جگ وچوں سونا سب وچوں سونا. گل سمجھے ہو. والضحیٰ چہرہ لیل زلفاں سنگھاں دیاں جگ وچوں سونا. امی ایشا فرما دیاں سوہنیاں دا بنیو امام سونیا. آپ تے درود تے سلام سونیا. اگلی گل جگ نالوں اچا گئے مقام. جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا. جگ نالوں اچا گئے مقام. جدو میں جوڑے نا جملے میں آکھا میرے پیر دا. جگ نالوں اچا گئے مقام میرے پیر دا. جدو لکھ رہا سا نا تے ہن میں تانوں سنانا دے گلنا. جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا. ساڈے پیر دا. جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا. کہو نا ساڈے پیر دا. او ساڈے پیر دا. سونا اخلاق جاوے سینیاں نو چیر دا. میٹھے شربت تو ود تیرا جام سونیا. بھیجا آپ تے درود تے سلام سونیا. جگاں دیا پیرا سباں دیا پیرا. اللہ اکبر. گل سمجھے سارے دے پیر و مرشد کون نے؟ اپنا درال حضرت محمد صلی اللہ علیہ وسلم. جگاں دیا پیرا جتے پیر جا ٹکانائے برکتاں ہر جاتے رحمتاں وسانائے. سونیا حلیمہ دی ککھاں دی کلی اللہ تشریف لے جاؤ. اتھے بھی اللہ دی رحمتاں گھر کر لین. ام معبد خیمے چو گزر جاؤ. اتھے بھی اللہ دی رحمتاں ڈیرے ڈال دین. ڈیرے ڈال لین. سونیا جتو جتو لنگ دے گئے اللہ دیاں دتیاں ہویاں رحمتاں بند دے گئے. اے جے عقیدہ اے جے عقیدہ. جی جی اللہ دیا چل دیا بات سمجھاواں گا کہ میرے نبی جتو جتو لنگ دے گئے اللہ دیاں
عطا کردہ رحمتاں بنڈ دے گئے رحمتاں کے دی طرفوں آدیاں نے بولتے صحیح ذرا کے دی طرفوں آسمانہ وال انگلی دا اشارہ کرے تے اللہ کہے گا میری توحید نو منن والا یہ دیتے جہنم دی آگ حرام ہو گئی ایڈا بھی گناہگار ایک باری کہہ دے نا اللہ اللہ میرا اللہ او ماشتہ سی نا جڑی ماشتہ فرعون دی بیٹی دے ساتھ تے کنگھی کر دی پئی سی ماشتہ ہے جی تے انہیں بھی کیا سی نا جدو کنگھی ڈگی تے کہہ دیا نے بسم اللہ سیدی سے بسم اللہ کہہ دیا نے او دی بیٹی کہہ دی فرعون دی بیٹی کہہ دی ہے ایک کنگھی کرنالی نو ماشتہ کہہ دے نے کہہ دی ہے ماشتہ یہ میرے ابے دا نام لیا ہے بسم اللہ کہہ کے اللہ میرے ابے نو ماننی ہے فرعون انہیں کہا نہیں جڑا میرا بھی رب ہے تے تیرا بھی رب کہ وہ کتھے وہ آسمانہ تے رہندے این انگلی کر کے رہو تاں کہ اللہ نے آکھیا ہن سارا جہان ایک پاسے اس معاشرہ دی قیمت سارے جہان دے مشرک تے کافر مل کے بھی نہیں ہو سکتے اللہ نو جڑی یہ پیاری لگدی ہے نا یہ مختصر گل لمبی حدیث ہے جو خندقاں کھدائیاں گئیاں چیخا بالی گئی آگ بالی گئی ایک دیگ جڑی نا گائے نما دے گائے دی شکل دی ایک دیگ بنائی گئی تانبے دی او دے چ اگ بالی گئی او دے سارے انو جنہاں نے کلمہ پڑھیا سی نا سارے انو او دے سٹ دے پے نے جناب او بھنے جا رہے نے تے ماشدہ دی گودی اندر بچہ ہے چھوٹا جا دودھ پیندا بچہ شیر خار بچہ ہے تے ماشدہ اپنی جان دی پرواہ نہیں ماں اپنے بچے اپنے بیٹے دی خاطر ہے جی جھچکیاں تھوڑیاں جیاں ماڑیاں جی ہچکچاہٹ محسوس کیتی کہ میرا بچہ جل جائے گا نال اپنے جلن دا نہیں ماڑا جا ہچکیاں ماڑا جا رکیاں تے بچہ ہی بول پیا دودھ پین والا بچہ کہندا امی یا امہ اے میری اماں پریشان نہیں ہونا اے نار نہیں ہے جنت دی گلزار ہے چھال جلدی نال جنت دی گلزار ہے اللہ اکبر اللہ ایمان بڑی چیز ہے انہیں انگلی نال اشارہ انہیں کہا میرا رب فی السماء میرا رب آسمانہ دے اسے واسطے عقیدے دی وضاحت ہوئی رحمتاں کدھروں آندیاں نے ہن میں قرآن دا مزید مقام پڑھا عرش والا فرماندا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللہ کی طرف سے میرے نبی جتو لنگ دے گئے اللہ دیاں عطا کردہ رحمتاں بنڈ دے گئے اللہ اکبر تاریخ والے لکھے آؤ بکری جڑی جڑ نال نہیں جا سکتی سی چھیڑ نال نہیں جا سکتی سی دودھ دیندی نہیں سی کمزور تے لاغر اللہ دے پیارے نبی نے اجازت لے کے اودی کانڈ تے ہاتھ پھیریا بسم اللہ پڑھ کے اللہ دا نام لے کے ہاتھ پھیریا تے بکری دودھ ہو گئی میرے نبی نے دودھ نکالیا اور گھر والے نو پہلے پلایا اپنے نال والے مریداں نو بعد اندر پلایا سارے مریداں دا جھوٹا میرے نبی نے آپ نوش فرمایا پیرو مرشد ہو جا جگ تے لیاؤ پیر ایتھے تے پیر اے ہو جے جنہاں نے حکا بھی وکھرا رکھیا ہویا کہندے نے حکا مرید نو کہندے کوئی مرید منہ نہ لاوے حکا پلید ہو جاسی بندہ پوچھے مرید ناپاک چیز نے جڑے منہ لان کے تے پلید ہو جائے گا اور جڑا پہلے ہی پلید ہے انہیں پاک کی ہونا ہے بعد وچ انہیں منہ لان والے نے پاک کی ہونا ہے اللہ اکبر اللہ اونوں پیر دا منہ لگے تے تاں وی پلید ہے کیوں جی مرید دا لگے تے تاں وی پلید ہے حرام شے جو ہے اللہ معاف کرے ایتھے پیر ہوری حرام چونگی جاندے نے حرام کھادی جاندے نے تے نالے کہندے نے مریداں نو اجازت نہیں مرید اپنا وکھرا حرام تیار کرن اے پیر ہونا دا حرام ہے استغفر اللہ معاذ اللہ میرے نبی نے سونیو اے ہو جا پیر جگ تے لب کے دکھاؤ اے پیرہ دے پیر نے میرے پیارے محبوب آمنہ دے لال کہ جنہاں نے سارے مریدہ دا پہلے خیال کیتا مریدہ نو پہلے پہ آیا دودھ بعد چونہ دا جھوٹا میرے نبی آپ نوش فرمایا حضور سفر سے روانہ ہو گئے ہجرت دے سفر سے تاریخ والے لکھیا بکری 18 سال زندہ رہی تے دودھ دیندی رہی ادھر جے اشارہ کہ جگاں دیا پیرا سباں دیا پیرا جگاں
دیا پیرا بول ذرا سباں دیا پیرا جگاں دیا پیرا جتھے پیر جا ٹکانا ہے برکتاں ہر جا تے رحمتاں وسانا ہے جگ لالو والا تیرا شان سونیا اے جاں آپ دے درود تے سلام آپ تو مراد آقا جی نے اے جاں آپ دے درود تے سلام سونیا اگلی گل سنو جابر دی آخری جملے تے کئی سارے سن جابر دی ہانڈی وچ لب جے تو پا دے میں سما سر دانیاں نو ہاتھ جے تو لا دے میں کئیاں فوجیاں لکھانا کھوے عام سونیا اے جاں آپ دے درود تے سلام گلہ لمبیاں نہ ہو جان ادھر ویکھو میرے پیارے نبی نے فرمایا آخرت دی فکر دا خطاب سننے والوں تیاری کر لو آج آخرت دی فکر دی جناب خطاب سننے دی تیاری کر لو میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الدنیا ملعونا خبردار لوگو دنیا ساری دی ساری ملعون استغفر اللہ معاذ اللہ ساری دی ساری دنیا ملعون وملعون ما فیہا اور جو کوئی دنیا دے اندر ہے سارے دا سارا ملعون اللہ معاف فرمائے الا ذکر اللہ مگر اللہ دا ذکر او نہیں ملون باقی ساری دنیا دی حیثیت ہی کوئی نہیں اللہ اکبر الا ذکر اللہ مگر اللہ دا ذکر او اللہ نو پیارا لگدا ہے وما والا اور جیڑے عمل اللہ نو چنگے لگ دے نے او ملعون نہیں وہ ناملاں دے وچوں تو عمل اللہ کریم نے گن کے دسے میرے محبوب نو آکھیا سونیا دسو وہ دو عملاں چوں کیڑے نے کیڑے لوگ جڑے ملعون عالم علم جاننے والا عالم او متعلم یا علم سیکھنے والا طالب علم بڑے علماء جیسے عالم یا میرے جیسا طالب علم یعنی اے ملعون نہیں تسی بھی طالب علم ہو علم سکھڑ آئے ہو نا علم سکھتے پہ ہو نا تو تسی بھی لانتی نہیں ہے جی ملعون نہیں ملعون دنیا دی ہر چیز ملعون ہے عالم تے متعلم اے ملعون نہیں ہو سکتا اللہ دا ذکر کرنے والا ملعون نہیں ہو سکتا اللہ نو جڑے عمل چنگے لگ دینے وہ عمل کرنے والا ملعون نہیں ہو سکتا ورنہ دنیا دی کی حیثیت ہے صحیح بخاری شریف دی حدیث عن عائشہ رضی اللہ تعالی عنہا عن النبی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ روایت کر دیا نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو اللہ دے نبی وقال اللہ دے نبی فرما رہے نے رکعت الفجر خیر من الدنیا وما فیہا دو رکھتا سویر دیاں نفلی رکھتا فرض نہیں آج جڑی فرضاں تو پہلے سنتا پڑھنے یہ دو سنتا ہوڑیاں گوڑیاں یہ دے اندر رکوع دو دو چار چار نہیں پڑھنے ایک رکعت اندر لمبے لمبے سجدے نہیں لمبے لمبے رکوع نہیں لمبے لمبے قیام نہیں قیام دے وچ دو چار رکوع نہیں پڑھنے سجدے دی بات یا رکوع دی بات کر گیا قیام وچ دو دو سپارے نہیں پڑھنے دو دو رکوع نہیں پڑھنے اور پاوے کل ہو اللہ ہی پڑھ لے سورۃ فاتحہ تو بعد کل ہو اللہ اے سورۃ اخلاص ہی پڑھ لے چھوٹیاں چھوٹیاں دو رکھتا خیر من الدنیا وما فیہا جو کچھ دنیا ہے دنیا دے اندر جو دولتاں تے جو ہیرے جواہرات موتی تے سونے تے گولڈ دنیا دی ساری ہر چیز جو دنیا اور دنیا دے اندر جو کچھ بھی ہے اے دے نالوں بھی دو رکھتا نفلی نماز سویر دیاں اللہ نو زیادہ قیمتی لگ دیاں
دنیا دی کی حیثیت ہے اللہ سمجھے ہی نہیں اسی لوگ دنیا دے پیچھے مارے مارے جھوٹ بولنا اپنی آخرت برباد کرنے نہیں پراواں دے حق کھانے اپنی بہناں نو حصہ نہ دینا کیوں جی بیٹیاں دے حقوق ادا نہ کرنے انہاں نو وراثت تو الگ کر دینا جن نے وراثت لڑی ہے ساڈے بوئے تے نہ چڑھے کیوں جی دوبارہ ساڈا گھر دروازے بند نے بھرا کہندے نے او کس چیز دا اسلام ہے کی کلمہ پڑھیا ہے کی مسلمانی تیرے چ رہ گئی سونیا ادھر ویکھتے صحیح اور دنیا تے ڈل گیا اللہ کہندا ہے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا فرمایا دنیا نو ہی تسی لوگ ترجیح دیندے ہو دنیا تے ڈلے پئے ہو مرے پئے ہو دنیا تے حالانکہ آخرت بہتر ہے وابقا اور باقی رہن والی ہے سمجھے آخرت چنگی بھی ہے خیر خیر چنگی نو کہتے ہیں نا بہتر بھی ہے اور آخرت یعنی باقی بھی رہن والی ہے دنیا تے فنا ہو جائے گی سونیا دنیا دی دولت جنوں زیادہ مل جاوے یہ نہ سمجھے کہ ہاذا من فضل ربی نا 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 یہ تے کجرا نے بھی لکھے اپنیاں کوٹیاں تے ہاذا من فضل ربی نہ پھر انہاں تے اللہ دا فضل ہویا تواڈے غریباں تے دلیل نا نا سونیا پھر تے قارون جیسے ظالمہ تے کافراں تے اللہ دا فضل ہویا اللہ اکبر نہیں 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 سونیا انہاں جناب دیہاتی علاقے اندر سلفی ماڈل ہائی سکول دے داگر دے علاقے دے اندر چوپر ہٹا دے اندر جناب اس علاقے چ رہنے والے ساری زندگی انہاں بٹا تے بنیاں دے اوتے ٹر کے گزار دے صبح شام دی 2 ٹائم دی چپاتی کھاویں روٹی مل جائے 5 ویلے سجدے دی اللہ توفیق عطا فرما دے پھر کیا کر ہاذا من فضل ربی پھر آکھیا کرے جی اللہ دا فضل سونے اپنی آخرت بنا آخرت آخرت جی آخرت آخرت دی تیاری کر لو ویکھنا میرے تیرے پیارے ماں صحیح حدیث ذمہ داراں صحیح حدیث اندر آندا ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر بن خطاب میرے پیارے نبی دے کول تشریف لے گئے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم چٹائی تے چٹائی سمجھ لو نا چٹائی تے صاف دے ہوتے میرے نبی ایویں کھجی دی چٹائی بنی ہوئی کھجی دے پتھراں دی ایویں جناب او دی چٹائی تے میرے نبی لیٹے ہوئے ننگے پنڈے لیٹے ہوئے گرمی دا موسم نہ کوئی ایسی نہ پنکھے نہ ہواواں میرے نبی نے تہبند بنیا ہویا لک دا کپڑا بنیا ہویا ہے پنڈا میرے نبی سونے دا ننگا ایویں چٹائی میرے نبی دے نرم و نازک سونے تے پیارے ریشم جیسے جسم دے اندر دھنس گئی ہے انہیں نشان پائے ہوئے نے حضرت عمر میرے نبی دے پنڈے والے ویکھ دے نے چٹائی کھبی ہوئی نشان چھٹے ہوئے ہمیں گچ بھری آ گیا آنکھاں گلیاں ہو گئیاں حضرت عمر نے میرے نبی دی دنیا وال ویکھیا ویکھیا جے نبی پاک دی دنیا میرے نبی دی دنیا وال ویکھیا میرے نبی دے کمرے وال نظر اٹھائے نظر دوڑائیے ایک جناب پڑوپے تے برابر سا دے لفظ نے سا وہ 2.5 کلو دا یعنی 2.25 سیر دا بھی ہویا کردا ہے پڑوپا پمائش جی منتی دا ایک پیمانہ پڑوپا بھی آکھنے آسی لوگ وہ سا برابر بقدر سا جو پے ہوئے سا دے برابر کلو بھی ہو سکتے نے 1.5 کلو 1.25 کلو بھی ہو سکتے نے 2 کلو اندازہ ہی دسیا نا حضرت عمر کہندے نے میرے نبی دے کمرے دے اندر سا برابر پڑوپے دے برابر بقدرے پڑوپا جو پے ہوئے اور ایک کونے دے اندر اتنے ایک ببول درخت دے پتے پے ہوئے وہ پتے آگ بارن واسطے اینے کے پتے تے ایک مشکیزہ میں کمرے دی دیوار نال لٹک رہا ہے اے میرے نبی دی دنیا میں حضرت عمر نبی پاک دی حالت میں کر کے تے زارو قطار رو پے حضرت عمر روندے نے میرے نبی فرماتے ما یبکی کا یا عمر ابن الخطاب عمر بن خطاب خطاب دیا پترا عمر کیوں روندا پیا ہے حضرت عمر کہندے سونیا کتھے کیسر و کسرا دیاں
عیاشیاں تے انہاں دیاں فراوانیاں انہاں دے محلات تے انہاں دے گلشرے دنیا انہاں نال دنیا اندر اٹے پے نے کتھے اللہ دے نبی کتھے اللہ دے نبی دی حالت سونیو اگر تو حالانکہ تسی اللہ دے نبی ہو اگر اللہ کو دعا کرو پہاڑ سونے دا بن جاوے یہ اندر کوئی شک نہیں میرے نبی دعا کر دے پہاڑ سونے دا بن جاندا ایک اور حدیث ایڈ کرا ایک ویری میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو لے مال غنیمت آیا ایویں جناب بہت سارا مال غنیمت غلام لونڈیاں آئے حضرت فاطمہ تے حضرت علی نے مشورہ کیتا سیدہ فاطمہ اپنے شوہر علی کو پوچھدیاں نے علی جی ویکھو نا چکی پی پی کر کے چکی پیس پیس کر کے چکی گیڑنی آٹا پینیاں ویکھو ہتھیلیاں تے چھالے پہ گئے نے ویکھو میری قمیض پھٹ گئی ہے میں اپنے بابے کو ایک غلام یا لونڈی کو نکرانی لے آواں میں جا کے نکرانی مانگ لواں اتنے جو مال غنیمت اندر غلام آئے اتنی لونڈیاں نکرانی آئی ایک میں بھی لے آواں حضرت علی کہتے ہیں ٹھیک ہے فاطمہ جاؤ اپنے ابے کول سیدہ فاطمہ گئیاں پیارے نبی گھر اندر موجود نہیں نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاطمہ عرض کر دیا نے امی میں تے آقا اپنے ابے کول درخواست لے کے آئی سا ابو جی کرنی ہے میری درخواست میری گل میرے بابے جدوں آواں تشریف لے آن تے میری درخواست پیش کر دینا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم عشاء تو بعد گھر تشریف لائے پیارے حضرت عائشہ سیدہ فاطمہ والی درخواست پیش کر دیا نے کہ تیری بیٹی آئی ہے سونیا بیٹی فاطمہ آئی نے تے آ کے نکرانی منگ دیا نے کہ دیا نے میرے ہتھاں تے چھالے پہ گئے تیلیاں کس گئیاں میرا قمیض پھٹ گیا ہے بابا بڑی مشقت اٹھانی ہے کہ مینوں لونڈی یا غلام دے دیو جڑا آٹا پی دیتا کرے میرے نبی صلی اللہ علیہ وسلم اس سے پہلے چلے تے علی دے گھر میرے نبی آپ تشریف لے گئے صحیح حدیث ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے بخاری شریف دی حدیث سے ہاں میں نے حوالہ بھی یاد آ گیا میرے نبی آپ تشریف لے گئے حضرت علی فرماتے ہیں اسی اجے لیٹے ہی اجے سوندے پئے اللہ دے نبی تشریف لے آئے آپ دی آواز سن کے جلدی نال اسی اٹھنا چاہیا اٹھ کے بھئی نا جلدی نال پیارے نبی صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آتے اسی لیٹے رہیے جلدی نال اٹھن واسطے یہ میں کوشش کی تھی اللہ دے پیارے نبی نے فرمایا جتھے جتھے جمیں کو لیٹیا رہے کوئی اٹھن دی لوڑ نہیں اسی طرح ہی آپ پیارے نبی اس قدر انہاں دے اندر آ کے درمیان اندر بہ گئے حضرت علی فرماتے ہیں اتنے قریب ہوئے اللہ دے نبی میرے نبی دے پیران دی ٹھنڈک مینوں محسوس ہوئی اللہ دے نبی دے پیران دی ٹھنڈک قدماں دی ٹھنڈک مینوں محسوس ہوئی پیارے نبی نے فرمایا تسی اس گل دا مطالبہ کیتا سی آپ نے جی حضرت علی کہندے نے فاطمہ کہندے جی ابو جی اس گل دا مطالبہ میں کیتا ہے جی بیٹی میں تہانوں غلاماں تے لونڈیاں نالوں ود شے دیواں اج کل دا ہوندا سانو ایتھے دنیا چ کچھ دے دیو دنیا دے مرن والے دنیا دے اوتے اسی لوگ ہیں ہاں جی اسی ود شے کی ہو سکتی ہے جی دنیا غلاماں لونڈیاں تو انج دا تبصرہ کرنا سی حضرت علی اور سیدہ فاطمہ نے جی دیو اللہ دے پیارے نبی فرماتے ہیں سون تو پہلے بسترے تے جدوں تسی آو سبحان اللہ 33 بار الحمدللہ 33 بار کیوں جی تے اللہ اکبر 34 دفعہ 34 مرتبہ پڑھیا کرو یہ غلاماں تے لونڈیاں نالوں باتے حضرت علی فرماتے ہیں او دل جاوے تے اج دا آوے عمل تے انہاں لوگاں
फरमाइशी ना इतने सुना दो सारा कुरान, सुना दो सारिया हदीसां। क्यों जी, कोई बंदा टस तो बस होने वास्ते तैयार नहीं होंदा, बात सुना दो आखिरत की तैयारी दे। जे किसी ने झूठ बोलना तो बाद कल भी बोली जाना है, कल नूं फिर बात सुनाओ आखिरत की फिक्र दा, फिर झूठ बोली जाना परसों नूं। क्यों जी 20 साल कुरान भी सुनी जाना, नमाज़ां भी पढ़ी जानियां, रोजे भी रखी जाने ते झूठ भी मुसलसल बोली जाना, अपने भरा दा हक भी खाधी जाना। क्यों जी, वाह मुसलमान की हो गया तुहानू, ऐ सन मुसलमान जेड़े लोग। जी जी मेरे नबी ने फरमाया जी ऐ चीज करया करो, थकावटां होणगियां नहीं, तजर्बा कीता है पढ़ के सौ जाओ, जितनियां थकावटां होण 2 घंटे नींद हो जाए सारियां थकावटां उतर जांदियां। ये वजीफा प्यारे नबी ना दस दे ते साडे वर्गे ते नींद दे हटों मरे होंदे। क्यों जी, उन्होंने मरे होंदे। ये वजीफा पढ़ के सो जाने 2 घंटे 24 घंटे जो सौन का टाइम मिले तो अलहमदुलिल्लाह फिर होवे नवे दे नवे तैयार। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह अल्लाह। अल्लाह दे प्यारे हजरत अली नूं किसी ने आख्या, अली किसी अराकी ने आख्या, अराकी बड़े शरारती सन, अराकी किसी ने आख्या अली वो जंगे सफीन वाली रात भी तू कलमे पढ़ के सुता है। हुज्जती होंदे ना, कोई हुज्जती हुज्जत कीती ना, हुज्जत कीती उन्हें, सफीन वाली जंगे सफीन वाली रात भी पढ़े सन, यानी ऐसी तर्जमा। हजरत अली कहते ने इराकी हलाक हो जान, हजरत अली को गुस्सा आ गया, इराकी हो हलाक हो जाओ, हाँ जंगे सफीन वाली रात भी एक कलमे में पढ़े सन। अल्लाह अकबर, अल्लाह अकबर, अल्लाह। बस मैं अर्ज कर रहा सा, मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत उमर रोंदे पए ने, किथे कैसरो किसरा दियां फरावानियां दौलतां दियां, किथे अल्लाह दे नबी, ए नबी दा घराना, हालांकि तुसी अल्लाह दे नबी हो। मेरे नबी ने फरमाया उमर अला तरदा या यबन उमर अब्दुल खत्ताब, ऐ उमर बिन खत्ताब क्या तू इस बात पे राजी नहीं है, लनल आखिरत वलहुम दुनिया, साडे वास्ते आखिरत होवे उन्हां वास्ते दुनिया होवे। ते आखिरत दी जड़ी जन्नत दी एक नेजा बराबर जगह, हदीस आंदा है कोड़ा, कोड़ा भी गज सवा गज दा हुंदा है, यानी गज मुरब्बा है, मुरब्बा गज जगह इन्नी का हदीस पाक चाहता है खैरुम मिन दुनिया व मा फीहा, पूरी दुनिया जो कुछ दुनिया दे अंदर ए नालों भी कीमती है। दुनिया की हैसियत रह गई यार, दुनिया ते मरना है, दुनिया ते डुल के मरना, हर फराट बस सार निकलना, बाद जूत पहले फिरने शुरू हो जाने ने। हकीकत बात है, बाज आ जाइए, सानू चाहिए कि मौलवी भी, दूसरे भी, तीसरे भी, तमाम कलमा को मुसलमान अपनी आखिरत की फिक्र करन। इधर वेखो एक हदीस सुनावा ते बस बात खत्म कर दी, तुसी थक गए। एक वाकया बड़ा प्यारा है, इस हदीस तो बाद भी एक वाकया है, ते जे तुसी आखोगे तो मैं सुना देंगा, वरना साड़ियां 2-2, 3-3, 4-4 तकरीर हर रोज होंदियां पईयां ने। है जी, ये नहीं कि अज ही असी जनाब पूरे महीने का हाँ जी सारी एनर्जी अज ही खर्च करके चली जानी है। इधर वेखो, तुसी अगर कहोगे तो मैं इस हदीस तो बाद अगली हदीस सुनावांगा, नहीं तो इंशाअल्लाह यह हदीस पढ़ के मैं दुआ कर देना। यह हदीस भी लंबी है लेकिन इसका भी खुलासा होगा चंद मिनट अंदर। इधर वेखना केड़े लोग ने जेड़े चाहते हैं कि थोड़ा जा बयान इस हदीस तो बाद अगली बात जी करनी चाहते हो करनी चाहिए। जेड़े लोग सुनना चाहते हैं जरा हाथ खड़ा करके दसो, जेड़े जेड़े लोग सुनना चाहते हैं सारे ही हो। अल्लाह अकबर। हो बेटा की होया पे इन्हों लोगों ते कोई याद नहीं, खाना कोई खाना पीना भुलने पे ने। अल्लाह अल्लाह तुहाडे इस प्यार नूं कबूल फरमा के अल्लाह दुनिया ते आखिरत दी भलाइयां अता फरमाए। दुआ भी तुहाडी दुआ तुहाडे वास्ते दुआ कीती है जी मेरे प्यारे वीर। इधर वेखना मेरे तेरे प्यारे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु, मैं आख्या पता नहीं रुका आया कि बंद कर दो जल्दी नाले, कहते नहीं कारी साहब बंद नहीं करनी, तकरीर करनी है अजे तक तकरीर, लेकिन मैं बंद करना। खाना तैयार हो गया कि नहीं? तैयार है, फिर ठीक है। मैं आख्या जी खाना तैयार नहीं होया तो फिर तो मेरी मजबूरी होगी कि मैं 10 मिनट ला दिया तो खाना वर्गा तैयार है इंशाअल्लाह तुहाडा। ते लो जी फिर मैं भी हदीस पढ़ के अपनी हदीस पढ़ के ना अगर जनाब मैं वेखांगा तुहाडे चेहरिਆਂ तो पढ़ांगा, जे हर चेहरे तो नजर आया ना कि हदीस अगली सुननी चाहते हैं, अगला वाकया भी सुनना है ना, तो फिर मैं सुना देगा वरना दुआ हो जाएगी एक हदीस तो बाद। इधर वेख्या जी जरा, अल्लाहु अकबर। मेरे और तुहाडे प्यारे महबूब
نکے نکے بچے بھی ہاتھ کھڑا کر کے جاؤ دوروں کہندے نے صلی اللہ علیہ وسلم توتنیاں زباناں نال اللہ اللہ راضی ہو جا کتنا پیار کرنے والے تیرے محبوب صلی اللہ علیہ وسلم دا نام آندا ہے تے کیویں درود پڑھدے نے ادھر ویکھنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے انصار صحابہ جان دے انصاریاں صحابہ نو انصار صحابہ وہ سن جڑے مدینے پاک اندر مہاجراں دی مدد کرنے والے انصار میں نا مدد کرنے والے ٹھیک ہے انصار صحابہ تے مہاجر وہ سن جڑے ہجرت کر کے مکیوں مدینے گئے وہ کون سن مہاجر جویں اسی مہاجر ہاں ہندوستان چوں آئے جڑے ایتھے رہن والے لوگ تواڈے چوں اکثر لوگ انہاں نوں کہندے نے لوکل کیوں جی پراپر ہاں جی لوکل مقامی لوگ آدے نے مقامی ہاں جی اسی طرح انصار صحابہ جدوں اپنے اونٹاں تے پانی لد لد کہ اپنی فصلاں نوں پیان واسطے فصلاں نوں پانی پلان واسطے ہجی پلاندیاں لد کے لیاندے سن اونٹاں تے جدوں تھک گئے انہاں تے مشکل گزریا اے کام بھی بڑا مشکل ہے تسی ذمہ دار ہو نا میں بھی ذمہ دار گھرانے دا حافظ صاحب شہر دے بچے نے وہ کہندے نے اسی پتہ نہیں کنا چا گیا پنڈاں چ ہجی میں بھی پنڈاں دا ہی پتر ہجی پنڈاں چ رہن والے آسی ہاں ادھر ویکھو نا تسی گل سمجھدے ہو ایک کیارا ہوگا نا کیارا جی ادھی کنال 10 مرلیاں دا کنالا ہوئے گا ایک کیارا 10 مرلیاں دا یا 5 مرلیاں دا ہوئے گا بلکہ 5 مرلیاں دے ہوندے نے چھوٹے چھوٹے کیارے ایک کیارا اونوں پانی پلان واسطے اونٹاں تے لد کے لیاؤ خچراں تے لد لد کے لیاؤ کیوں جی تے ایک کیارا بھرو گے تے سارا دن رہ جائے گا کیوں جی دوروں لد لد کے پانی لے آنا ہے تو ڈولدا جانا ہے پاندا جانا کیارا ہی کدوں بھرے گا کیوں جی مشکل کام ہے کہ نہیں بولو ذمہ داروں مشکل کام ہے نا جی جی میرے پیارے نبی دی انصار صحابہ انہاں نوں جدوں مشکل گزریا شاک گزریا جدوں تھک گئے چور ہو گئے آپس اندر مشورہ کردے نے کہندے نے پیارے آقا کولے چلیے سونے کولے حاضر ہوئیے اللہ دے نبی کولوں نہر کھٹن دی اجازت لے لئیے نہر کھودن دی اجازت لے لئیے صحابہ کٹھے ہو کے میرے نبی کولے جا رہے نے میرے نبی نے دوروں ویکھیا صحابہ دے اتفاق نو صحابہ دے اتحاد نو کہ میرے انصار صحابہ یک مشت ہو کے کٹھے آ رہے نے اللہ دے نبی انہاں دے استقبال واسطے اگوں دی چل پے اے جے اتفاق دی برکت اے جے اتحاد دی برکت لیکن وہ چارے کیڈے بھوڑے لوگ نے لوکاں نوں بھی پریشان کر چھڑیا انہاں نے جڑے جھوٹیاں روایتاں بیان کر کے نبی پاک دے اوتے الزام لاندے نے جہنم دا بالن بنن واسطے لوگاں نوں بھی جہنم والے پاسے ٹوڑ دے نے کہندے نے اختلاف امتی رحمت میری امت دا نبی پاک نے فرمایا میری امت دا اختلاف رحمت ہے ہائے میرے اللہ وہ اختلاف بھی کدی رحمت ہویا نہیں وہ تے زحمت ہے اختلاف زحمت ہے لڑائیاں کدی رحمت ہوئیاں بڑھ ٹوک ایک دوسرے نو لڑنا جھگڑنا چھوٹے مارو لڑو قتل کرو قتل ہو کیوں جی اے کوئی رحمت ہے یار کتنی غلط بات ہے نبی نے اتے بہتان لا چھڑیا پیارے نبی تے جڑ چھڑیے حضور نے فرمایا اختلاف امتی رحمت استغفر اللہ بعد اللہ نا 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 اتحاد رحمت ہے اتفاق رحمت ہے اور اختلاف زحمت ہے اختلاف زحمت ہے رحمت ہو سکتا گل سمجھ آ گئی نا میرے نبی دے صحابہ دے اکٹھ نو اتفاق نو اتحاد نو ویکھیا میرے نبی نے حضور انہاں دے استقبال واسطے اگوں دی تشریف لجا رہے نے میرے نبی اٹھ کے استقبال واسطے چل پے جدوں قریب آئے صحابہ میرے نبی ایڈے خوش ہوئے حضرت فرماتے ہیں مرحبا بالانصار مرحبا بالانصار مبارک ہوئے ویلکم جی آیا نو خوش آمدید بسم اللہ بسم اللہ بسم اللہ آیا نو سات بسم اللہ واہ جی واہ دو میرے نبی نے آکھیا مرحبا بالانصار مرحبا بالانصار تے میں تین میری تے نہیں نہ آکھدا پیا کیوں جی اے جے دین سونے نے جتھے دو میری جملے بولے بس تو دو میری بول جتھے سونے نے ایک میری جملہ بولیا ایک میری کہہ جتھے تین میری گل نوں دہرایا اسی کہنے تین میری پیارے نبی نے گل او صحابی کیڑے دیانتدار سن ایک صحابی کہندا اللہ دے پیارے نبی نے اے لفظ دو میری بولے یا تین میری بولے اسی بھی اوتھے ایویں کہنے کہ صحابی نوں مغالطہ لگیا دیانتدار سن صحابہ
یہ نہیں کہندے 3 واری بولے، کہندے یا 2 مرتبہ بولے یا آپ نے 3 مرتبہ بولے. جتھے بھولیا صحابی اتنے انہوں نے یاد لفظ بولیا. سبحان اللہ. یہ کہتے ہیں دیانتداری، یہ کہتے ہیں عدول صحابہ، یہ کہتے ہیں ایماندار. الغرض میرے نبی نے 2 واری آکھیا مرحبا بالانصار، مرحبا بالانصار. تے نال میرے نبی خوش ہو کے کہتے ہیں انصاریو اج دے دن یوم الیوم دے لفظ نے اج دے دن تسی جو کچھ میرے کولو منگو گے میں تانوں عطا فرماواں گا، عطا فرماواں گا. سنو جو کچھ منگو گے میں عطا کراں گا. اگلا جملہ میرے نبی نے وضاحت کر دیتی کہ میرے محبوب اپنی مرضیوں تے بول دے ہی اللہ دے پیارے نبی نو وہی ہوئے تے بول دینے. کیوں جی؟ وہی دیاں 3 قسماں. کنیاں قسماں؟ ایک تے جبریل وہی لے کے آتے نے، دوسری قسم ہے الہام، دل اندر کوئی گل القاء کر دیتی جاوے، ڈال دیتی جائے، ٹھیک ہے، یہ بھی وہی دی قسم ہے. تیسری قسم نبیاں دے خواب، نبیاں دے خواب بھی وہی دی قسمہ چو ایک قسم ہے، ٹھیک ہے نا. میرے نبی نو الہام ہو گیا ہوئے گا اور ضرور ہویا ہوئے گا. نبی اپنی مرضیوں گل کو کر دے نہیں، حضور ہونٹ کھول دے نہیں، میرے نبی بول دے نہیں جدو تک اللہ دی طرفوں اجازت نہ مل جائے، کال نہ ہو جائے، کال ڈائریکٹ نہ مل جائے تو تک آپ نہیں جے بولتے. قرآن ہے نا اپنے کو ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. میرے نبی ادھر تک ہونٹ کھول دے ہی نہیں، موتی رول دے ہی نہیں جدو تک آسمانہ دی طرف وحی نہ آ جائے. اتنا قسمہ جو کوئی قسم ہو سکتی ہے، میرے نبی نے وہی آ گئی ہوئے گی. کیوں جی؟ حضور نے فرمایا میرے کو منگو آج دے دن، جو منگو گے میں دیاں گا. اگلا جملہ میں جڑا بیان کرن لگیا مشرک نہیں بیان کرے گا. مشرک اتنا ٹکڑا بیان کر کے نا لوگوں کو کہے گا ویکھو اللہ نے کیا، اللہ دے نبی نے کیا، میرے کو منگو میں تم دیاں گا. اللہ بھی دیندا، نبی بھی دیندا، اللہ بھی مشکل حل کردا، نبی بھی مشکل حل کردا، اللہ بھی داتا، نبی بھی داتا. اللہ اس طرح شرک دے اوتے پل بنتے پھڑ کے ہے. استغفر. حالانکہ اللہ دے نبی نے فرمایا اسأل اللہ لکم الا عطانی. فرمایا اللہ کو لو تہاڈے واسطے اسأل اللہ لکم، اللہ کے پاس سے جو کچھ میں تمہارے لیے مانگوں گا الا اعطانی، اللہ مجھے ضرور عطا فرمائے گا. نبی نے وضاحت کرتی جو میں اللہ کو منگاں گا آج تہاڈے واسطے لکم تمہارے لیے اللہ میں ضرور عطا فرمائے گا. لو جی وضاحت ہو گئی نا. اللہ کو لے کے اللہ کو منگ کے سونے نبی دیتے. اللہ نہ دے تے نبی دے سکتے؟ ہاں اللہ دے دیتے چو دیندے نے. ٹھیک ہے بھائی گل سمجھ آئے گی نا. جی ڈائریکٹ منگنا ہے تے اللہ کو لو منگ، اللہ کو لو منگ دیا کدی بھی نہ سنگ. الغرض میں دسنا چاہنا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے گل سنی، آفر سنی میرے نبی کو لو. رمضان آفر کہتے رمضان دی آفر ہو گئی جی. اے آفر سنی میرے نبی دے صحابہ نے آپس اندر سر جوڑ لے، ایک دوسرے دے کنا دے نال لگ کے ایک دوسرے دے کان دے نال اینج مشورہ کر لگ گئے. کہندے نے صحابہ کہندے نے یار موقع نو غنیمت جانیے، موقع تو فائدہ اٹھائیے. کی کرنا دنیا دیا نہراں دا، اسی نہر کھٹن دی اجازت لین آیا. اللہ دے نبی نو یہ نہ آکھیے کہ سونیا رب کولو جنت دیا نہراں منگ دیو. سبحان اللہ. اے سن صحابہ تسی اسی دنیا منگنی سی. کیوں جی؟ اسی لوگ ہوندے تے دنیا منگدے اتھوں. صحابہ سن انہاں نے کیا آپس اندر مشورہ کر لیا کہ اللہ دے نبی نو آکھیے سونیا جنت دیا نہراں منگ دیو رب کو، سبحان اللہ، لے کے دے دیو جنت دیا نہراں. صحابہ دا مشورہ پاس ہو گیا. کہتے نے یا رسول اللہ، اللہ دے پیارے نبی سونیا ساڈے واسطے مغفرت رب کول منگ دیو. سبحان اللہ، مغفرت منگ دیو. مغفرت پتا سی جب بخشش ہو جاوے تے نجات ہو جاندی ہے. ہن رمضان المبارک دے مہینے دے حوالے نال میرے نبی نے فرمایا راغبان فراجل، او برباد ہو گیا، اخلاق ہو گیا او بندہ جدی زندگی اندر روزیاں دا مہینہ آیا اور روزیاں دا مہینہ چلا گیا تے او دی بخشش نہ ہو سکی.
بخشش نہ ہوئی وہ بندہ تے ہلاک ہی ہو گیا برباد ہو گیا اس واسطے تے میں کہنا میرے نبی دے صحابہ کہندے سونیا رب کولو مغفرت منگ دیو بخشش منگ دیو میرے نبی فرماتے ہیں اللہم اغفر للانصار ولابناء الانصار ولابناء ابناء الانصار اللہ انصاریاں نو بخش دے انصاریاں دیاں اولاداں نو بھی بخش دے اللہ انصاریاں دیاں اولاداں نو بھی بخش دے اللہ اکبر ایسا لوگ جنہاں نے آخرت بنائی جو سن دے سنو دے تے عمل کر لیندے سن آخرت انج بن دی نبی دی اطاعت نال نبی دی فرما برداری نال آپ نے جدو بہ گئے نا ممبر تے بیٹھ گئے جمعہ دا خطبہ دین لگے صحابہ نو آپ نے فرمایا اجلسو بیٹھ جاؤ حضرت عبداللہ بن مسعود چھوٹے جے قد والے صحابی دروازے دے ایک پیر اندر تے ایک باہر جی اللہ دے نبی دی آواز سنی اوتھے ہی بہ گئے آپ دی نظر پہ آپ نے فرمایا عبداللہ اگے آ جا تعال یا عبداللہ عبداللہ اگے آ جا تینوں تے نہیں آکھیا سنیا میں تے انہاں نو آکھیا سی بہ جاؤ عبداللہ کہندا سونیا میں ایک قدم ہی چک لیندا ایک قدم دوسرا اندر کر لیندا تے سونے دی نافرمانی ہو جانی سی میرے عمل نہ کدھر ضائع ہو جائے اے سن لوگ جنہاں نے آخرت بنائی جنہاں دی اللہ نے آخرت بنائی ہے نا جنہاں نے آخرت دی تیاری کی تھی یہ لوگ سن بات سمجھ آئی نا آج دے خطاب دی آخرت کی تیاری نیو نالج کے ساتھ جناب کے سامنے آج خطاب پیش کیا اللہ کی توفیق سے اللہ عمل کی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک لائٹ چل جائے گی ابھی اور آپ بے شک لائٹیں بند رہیں ایک دوسرے کو دیکھیں ہی نہ تو ہم دعا کر لیں اللہ کے ساتھ ہر کوئی اللہ کے ساتھ ہی اپنی کال ملا لے آؤ دعا کریں اللہ ہمارے روزے قبول فرمائے سحریاں افطاریاں قبول فرمائے اللہ اعتکاف بیٹھنے والوں کے اعتکاف قبول فرمائے بعد میں لائٹیں چل جائیں گی چلو پہلے چل گئی نہیں تو کوئی مسئلہ نہیں تو آپ دعا کریں بعد میں انشاءاللہ لائٹ چلے گی ادھر ہی بیٹھے تشریف رکھیں گے بڑے پرسکون طریقے سے آپ نے کھانا تناول فرمانا ہے اللہ کے فضل سے اتنا زیادہ کھانا ہے کہ آپ اتنے لوگ اور آ جائیں تو کھانا پھر بھی وافر بچ جائے گا میں دیکھ کے آیا ہوں ماشاءاللہ دیگے بڑی اللہ کے فضل و کرم سے تو آپ لوگ بڑے سکون کے ساتھ بڑی تسلی کے ساتھ لیکن تھوڑا کھائیں گے تو صحت زیادہ اچھی رہے گی یہ میں مسئلہ ہے کہ حکمت کے ساتھ میرا تعلق ہے کہ تو نہیں میں کئی بندے فون کر لگ جاتے ہیں قاری صاحب ہے جی دوائی لینا نہیں تھوڑے کو کدو آئی ہے کس ٹائم تھوڑا کلینک کدو کھلتا ہے کدو دعا خانے تے بیٹھتے ہو میں کہا دعا خانے تے نہیں میں سٹیج تے ہی بہنا یا لائبریری چ بہنا کتاباں پڑھنے واسطے اور میرا کوئی کام نہیں تو برکیف اللہ تعالیٰ تے حضور دعا کروں بے اولاداں واسطے خصوصی دعا کرنی ہے اللہ اور فوت ہو جان والے واسطے بھی دعا کرنی ہے اللہ انہاں دی بخشش فرمائے بے اولاداں نو اللہ اولاد والی نعمت